السلام علیکم، کی حال اے دوستو؟ امید کرنا سارے ٹھیک ہون گے تے اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے آں۔ جیہڑے جیہڑے دوستاں نے میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین تے ولاگ اسیں اج دی مزیدار ویڈیو کرنے آں شروع۔ تے اج اسیں کرن لگے آں شہد دی سپرے، خالص شہد آ ویکھو۔ تے شہد دی سپرے کرن لگے آں تے تسیں وی شہد دی سپرے کرو تے کنکاں جیہڑیاں مٹھیاں ہون گیاں، روٹیاں مٹھیاں پکیا کرن گیاں، اس کر کے اسیں شہد دی سپرے کرن لگے آں۔ نال ساڈے گوانڈھی کرن لگے آ ریزر تے اسیں نال کرن لگے آں سپرے۔ نال اسیں شہد کھان لگے آں۔ تے اس توں بعد ایہہ ہن پان لگے آ دوائی کستوری۔ ایہہ کستوری پان لگے آں، ایہہ ایہنوں کہندے آ شہد۔ تے ایہہ ویکھو ہن اسیں بناندے آں تے ایہہ جیہڑا ڈاکٹر بیٹھا ہن بناندے آ دوائی۔ 3 کلے تے اسیں کرنی اے۔ تے مینوں کہندا اج توں ولاگ بنا، کیوں نہیں بناندا؟ تے اج میں بے ایمان آکھیا۔ اج اسیں کرن ڈئے آں سپرے بھائی۔ آہ شہد اے تے آہ شربت اے۔ ایہہ شربت اے۔ کنک نوں ہیضہ ہویا۔ ایہہ شربت اے کھنگ والا۔ ایہہ کنک واسطے آ۔ کنکاں ساڈیاں ہوئیاں بیمار تے اسیں کہیا ایہناں نوں کر لئیے سپرے۔ ایہہ ویکھو۔ کنکاں نوں ہیضہ ہویا۔ تے ہن اسیں پاندے آں وچ ددھ۔ ایہہ پے گیا ددھ تے اس توں بعد ایہہ وچ ملاندے آں، ویکھو۔ شہد تے شربت تے ددھ مکس ہو گیا ہن۔ تے اسیں مکسنگ کرن ڈئے آں ہن۔ تے ولاگ اینڈ تک ویکھنا، سکپ نہ کرنا، بڑا ہی مزیدار اے۔ تے آہ ویکھو اسیں ہن بنانے آں۔ کنیاں پائیاں ایہہ بوتلاں؟ تینوں میں پچھ کے دسنیاں۔ پچھ کے دسنیاں۔ اوہ 3 کلیاں دی اوہ تے 3 کلیاں دی ایہہ آ۔ آہ 3 کلیاں دی تے 3 کلیاں دی ایہہ۔ کیہڑی؟ آہ وی 3 کلیاں دی اے۔ اک بوتل؟ 1 کلے دی آ نا۔ فیر؟ تے فیر کی؟ اوہ میں حساب دوسرا لایا، میں کہیا 6 کلے دی بن گئی۔ مکس کرن دا کوئی بھائی نوں بن سی نہ بن جے۔ غلط ری ایکشن نہیں کردے۔ تے ویکھو ہن مکسنگ کرن ڈئے آں اسیں ایہدی ہن۔ ہرلا ہرلا کے پاندے آں۔ تے کنیاں بوتلاں ہو گئیاں؟ تینوں دسنا لازمی۔ آہ جیہڑی وڈی بوتل اے شہد دی لیاندی اے اسیں بھر کے۔ آہ بوتل اسیں تاں کر کے لے کے آئے، لوکی ویکھن نا کہن کہ شہد پایا۔ ہن آہستہ آہستہ مکس کرن ڈئے آں جی۔ ویکھو، آہ نہر اے ساڈے نال، نہر دے نال اسیں بیٹھے ہوئے آں، سپرے گھولدے پئے آں۔ آہ مشین لے آندی اسیں دادا آلیاں دی۔ کر تے کر۔ کیتی اے۔ ہن میں کرن لگا ایہنوں سٹارٹ۔ ہو گئی سٹارٹ، مشین ہو گئی اے سٹارٹ، ٹھیک اے۔ دھواں کڈھن ڈئی تھوڑا تھوڑا وچ۔ اوئے، سپیڈ ماردی۔ اوہ پانی کڈھن لگ گئی۔ میں کہیا دھواں ماردی۔ آہ لگا ہویا سلنسر۔ بن گئی ساڈی دوائی۔ وڈی بالٹی چ پا لے۔ ایتھوں کری تے سپرے، مٹھی تیز آوے۔ تھلے کرو مٹھی ہو جاندی اے تے اتے کرو تیز ہو جاندی۔ آہ بھریا ہویا اک خرگوش، آہ کچھو کما، تھلے کچھو کما چلدا، اتے خرگوش، ٹھیک اے۔ آہ لائٹاں لگیاں ہوئیاں، وڈی لائٹ، چھوٹی لائٹ۔ اسیں ہن کر لئی اے مکس دوائی، ٹھیک اے۔ تے ہن کردے پئے آں۔ ساڈے گوانڈھی وی نال نال کم مکائی جاندے آ، ویکھ لو ریزر دا۔ ٹھیک اے، اوہ رکھی ایہناں نے مشین، اوہ مشین اے۔ ریزر دا کم مکائی جاندے نال نال۔ تے اسیں وی لگے پئے آں ہن۔ ویکھنے آں اج دی دیہاڑی کیویں گزردی اے۔ آہ کنکاں نیں ساڈیاں، ٹیوب ویل چلا دتا اسیں، پانی لگن ڈیا کنکاں نوں، نال نال کرنے آں اسیں سپرے، ٹھیک اے۔ تے ولاگ دے نال جڑے رہنا، اینڈ تک ولاگ ویکھنا۔ Okay, let's go. ہاں جی، ایتھوں بھرنے اسیں پانی نہر توں، صاف پانی بالکل نکھاریا آ۔ تے ایہدے فائدے بڑے نہر دے پانی دے۔ تے ایتھوں بھرن ڈئے اسیں پانی، تے اوہ پراں گوانڈھیاں دا گھر اے۔ تے اسیں کیمرہ اینوں گھما دیندے آں، کتے گوانڈھی پھڑ کے کٹے نہیں نا۔ تے آہ ساڈا گھر اے، اینوں کیمرہ کجھ نہیں آہندا۔ ہن پانی لے کے آندا تے فیر میں تہانوں وکھانا۔ تے انج لے کے آئی دا تر تر کے پانی بھر کے نہر چوں، جیویں سسی بھر کے لے کے جاندی۔ ایہہ ویکھو، تے ساڈی پہلی مشین ہو گئی مکمل تے اسیں ایہنوں کرن لگے آں، ٹھیک اے۔ تے اسیں نوں کرن لگے آں پلاٹ نوں 3 کلیاں تے، ٹھیک اے، اوکے۔ ہاں جی جی، سپرے ساڈی ہو گئی ماشاءاللہ 3 کلیاں نوں، 2 کلیاں نوں ہو گئی اے تے کلا مگر رہ گیا، 3 کلیاں دی گھولی سی۔ تے اوہ علی وچ پٹن ڈیا مونگرے، تے جنہاں مونگرے ہو گئے سی کتے کتے، آہ جیہڑے نا ہوندے نیں چٹے چٹے رنگ دے، تے علی مونگرے پٹن ڈیا۔ تے ہن کنک نوں ماشاءاللہ رہ گیا صرف کلا، سپرے والا ختم ہو چلا۔ تے مبشر لے کے آن ڈیا پانی دوروں ہن ٹیوب ویل توں۔ تے آہ دوائی والی بالٹی پئی اے، آہ علی پٹن ڈیا مونگرے وچوں۔ ایہہ سکولے اج کوئی نئیں گیا ہیگا، چھٹی نئیں کیتی، کہندا چلو میں کم کردا واں۔ ایہنوں بھائی اسیں لایا مونگرے پٹن، کم لایا۔ تے جا علی، جوس بنوا کے لے کے آ موسمی کا، موسمی کا جوس لے کے آ چھیتی چھیتی۔ تے اسیں ہن سپرے جیہڑی نا 2 کلیاں نوں ہو گئی اے تے کلا مگر رہ گیا جی۔ آہ صرف کلا رہ گیا بس آہ جیہڑا۔ تے ایہنوں کرنے آں فائنل۔ اگے نوزل لائی سی دوسری، اوس کنک نوں جیہڑی نا بیماری زیادہ سی اوہ اودھر، تے اوس واسطے اسیں لائی سی نوزل دوسری، تے ایہہ ہن لائی اسیں لمی نوزل۔ تے ایہدے نال جیہڑا نا چھیتی چھیتی ہو جاندی اے۔ تے ہن کرنے آں تے تہانوں دسدے آں۔ تے صرف رہ گیا ساڈا تقریباً 7 کنالاں رہ گئیاں، اوہ کر کے میں تہانوں دس دینا، ٹھیک اے۔ تے باقی جیہڑا نا سبسکرائب کر دینا چینل نوں۔ Okay, let's go. ہاں جی، سپرے اسیں لئی اے کر تے ہن اسیں مارن لگے آں راجا۔ گالاں دے نال سواگت ہون لگا ساڈا راجے دا۔ تے آہ پہلی سیل لان لگا، ویکھو ہن کی حساب بندا۔ او یار، ٹاپ لائن کھول، ادھرلی لائن کھول، ادھرلی لائن کھول۔ او لائن نیویں کر، لائن نیویں کر۔ او لائن نیویں کر لے، نیویں کر۔ او کھلو 1 منٹ، لائن نیویں کرن دے۔ او 1 منٹ کھلو، 1 منٹ کھلو۔ ہاں جی، ہن اسیں مارن ڈئے آں راجا۔ ویکھو تسیں، 60 مگر پایا اسیں اج، چیک کرو تسیں۔ ایتھے ذرا احتیاط نال تھوڑا مارنا پینا۔ ویکھو۔ ہن لا لیا ایہنے لو، لو چ تردا نئیں ایہہ، ہائی چ ترنا، ہائی چ صحیح وجے گا۔ تھلے اک نگاہ۔ ٹاپ لائن کھول تھوڑی۔ ایہہ لگن ڈیا راجا لو دے وچ۔ ہن تہانوں ہائی لا کے وکھانے، ہائی دے وچ راجا کیویں لگدا۔ 260 مگر راجا ہائی، ایہہ لو چ لگن ڈیا راجا آلا۔ تے تہانوں اسیں ہائی چ وی لا کے وکھانے آں، ٹھیک اے۔ سلپ ماردے نیں ٹائر اجے۔ تے ویکھنے ہن کی حساب کتاب اے ہائی چ پا کے۔ ایہہ لو چ سلپ مارن ڈیا۔ ایہہ ویکھ سکدے، راجا اجے فل نئیں لگن ڈیا، جدوں فل لگا تے فیر پتہ لگنا، ٹھیک اے۔ کل دی اوہ ٹٹ گیا سی گوڈا تے اسیں اوہ نواں لیا کے پایا، ٹھیک اے۔ تے باقی ہن اسیں مارن ڈئے آں، ویکھنے کی حساب کتاب اے، ٹھیک اے۔ نال نال تہانوں اپڈیٹ کرنے آں، اوکے۔ آہ ویکھ سکدے ہن چنگا فریم اسیں فل تن کے لنگھان ڈئے آں لو چ۔ ہن سیٹنگ ایہدی صحیح ہو گئی۔ تے آہ جیہڑا کماد دے وچ بوتھے اڑ جاندے آ نا، ایہہ کم خراب کردے آ۔ ہاں جی، ہن اسیں پا لیا فٹ مگر 480، تے ایہہ ویکھو کیویں کھچائی کرن ڈیا ہن، ٹھیک اے۔ تے ایہہ ویکھ لو کھچائی کردا پیا، چیک کرو۔ ایہہ ہن کھچائی صحیح کرن ڈیا، ٹھیک اے۔ تے نیواں، ہن نیواں ہو گیا۔ ایہہ ویکھ۔ ہن اسیں پا لیا فٹ مگر تے چنگی کلی کھچ کے نا ایہنوں واہی جانے آں۔ ویکھو، ایہہ نا فل سپیڈ نال مارن ڈئے آں۔ مثلاً پہلے گیئر پچھ کے دسنے کیہڑے گیئر چ وجن ڈیا، لگن صحیح ڈیا۔ ویکھو ہن، ایہہ پرفیکٹ لگن ڈیا، بالکل صحیح راجا۔ ایہہ آ 480 جیہڑا کھچن ڈیا، ٹھیک اے۔ ایہہ آ 98 ماڈل اے جیہڑا کھچن ڈیا جی۔ چیک۔ ہاں جی، ہن اسیں آہ ادھا کو مار لیا راجا۔ آہ ویکھو ہن اسیں آہ جیہڑی گوبری اے نا، زور لوان ڈئی، ویکھو سلنسر تے دھواں کڈھان ڈئی اے۔ ایہہ 480 اے۔ ایہہ گیئر کیہڑا لایا اے؟ پہلا، چوتھا لو، چوتھے لو چ مارن ڈئے آں جی۔ ایہہ ویکھو چساں نیں، چساں نیں ایہدیاں۔ تے بھا جی اسیں اج مارن ڈئے آں راجا، زندگی چ پہلی وار مارن ڈئے آں اپنی زمین چ، تے اپنا ایکسپیرینس وی پہلی وار ای اے زندگی چ۔ اگے کدی کار ساری دیہاڑی بھجی پھردی رہندی، کھلوندی نہیں۔ اوہ کار اوہناں دی۔ ایہہ کرن کی ڈئے آ؟ ویکھو، ہتھ چھڈ کے چلان ڈیا۔ اج ایہنوں کہندا سی میں راجا مارنا، راجا مارنا، راجا مارن ڈیا جی اج۔ ہیں؟ آہ ویکھو، راجا مارن ڈیا جی۔ میں اوہ پرلے پاسے پھیرا لے کے آواں گا تے فی الحال ایہہ مارن ڈیا، ٹھیک اے۔ دیکھو، ایہہ ونڈ ونڈ کے راجا مارن ڈئے آ۔ تہانوں ایوریج دسدے آں، کنا ڈیزل کھان ڈیا، کیہڑے حساب نال لگا۔ تے آہ ویکھو، کھال بنائی جاندے، کھال اسیں۔ تے مٹی اکا فلولا کری جاندے۔ ایتھے زندگی چ پہلی وار راجا وجھن ڈیا سی، کدی راجا نہیں ماریا۔ ایتھے بنجر سی، سفیدا لگا ہویا سی، ایس کر کے مونجی لاندے آں، تے تھلوں جیہڑا نا پتھر ہوئی پئی سی جگہ، ایس کر کے اسیں راجا مارن۔